امام زین العابدین کو کسی نے پوچھی یہ گل تے پوچھنی بھی امام زین العابدین کو چاہیے سی. انہاں کہا جناب دسو ابو بکر عمر دا کی مقام ہے اسلام وچ؟ تے حضور دے ہاں انہاں دا کی مقام ہے؟ ایک گل امام زین العابدین کو پوچھتا ہے بھائی ابو بکر عمر دا کی مقام ہے؟ فرمایا ابو بکر عمر دا اوہی مقام ہے جڑا اج حضور دی بارگاہ وچ انہاں دا مقام ہے. یعنی حضور دے نال اوتھے وہ لیٹے ہوئے ہیں تے یہی مقام ہے اللہ دے ہاں انہاں دا اور کی مقام ہے؟ تو اہل بیت کو پوچھ کے کوئی اور گل کرنا چاہتا؟ فرمایا میں اپنے ابا جی کو انجی سنیا تے میرے ابا جی نے علی مرتضیٰ کو انجی سنیا جڑا میں تانوں دسی ہے. ہاں جی اے گل ہے. تے جدوں حضرت فاروق اعظم دے بیٹے حضرت عبداللہ بن عمر نو حضرت انج سنی بے ادب گستاخ فرقے کو سنا دے اسی اوں نہیں کردے تے نہ اسی جناب آل بیت دی محبت دی آڑ وچ حضرت صدیق اکبر نو بھونک دیاں، نہ حضرت عمر نو بھونک دیاں، نہ عثمان غنی نو بھونک دیاں، نہ امہات المومنین نو. اسا جس نو بھی منیا حضور دے واسطے نال منیا. اسا صحابہ نال بھی پیار کیتا تے حضور دی وجہ تو کیتا ہے، آل بیت نال بھی پیار کیتا تے حضور دی وجہ تو کیتا ہے. کیوں؟ انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. اور وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، اور وہ جو نہ ہو تو کچھ نہ ہو. جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے. حضرت فاروق اعظم نے 500 روپیہ دیتا اپنے پتر نو عبداللہ بن عمر نو تے جدو امام حسن تے حسین آئے تے آپ نے 1000 روپیہ دیتا. گل بڑی توجہ والی. اے آل بیت تے صحابہ دے نام تے جماعتاں بڑھا کے قتل و غارت کرنا ہو رہے، روٹیاں کمانا ہو رہے تے انہاں دا نام لے کے کفر دے ایوانہ تک جانا تے قیصر و کسریٰ دے دروازے کھڑکانا ہو رہے، اس یزید نو گالاں کڈنا ہو رہے تے وقت دے یزیدہ دے سامنے لمے پے جانا ہو رہے. ہاں جی سارے بولو لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ. توجہ. ایک کتا جڑا ہے نا کسے امیر آدمی دا کتا کھل گیا، او دے گاڑے چو تانوں پتہ ہے پٹے ہوندے نا، او پٹے سمیت جنگل چلا گیا. اوتھے جنگل دے کتے جڑے او کمزور جائے. انہاں پوچھا یارا بڑا پڑے ہویا بڑا ٹھلا ہے، یہ جسم کتھوں بنایا؟ اسی تو بڑے سکے سکے ہیں. اور کتا کہنے لگا میرے نال آؤ شہر، اوتھے جناب میرا مالک مینوں دودھ بھی دیندا، گوشت بھی بڑا مزدار دیندا، فلانی شے بھی دیندا، مربے بھی دیندا. انہوں نے کہا اچھا. ایک کتے نے ویکھیا تے اودے گالے چ پٹا. انہوں نے کہا اے کی پایا وے؟ کہندا اسے غلامی دی وجہ تو دودھ لبدا. او جنگل دے کتے کہنے لگے نا نا اے تو غلام ہو گیا، در اکو دا غلام ہونا چاہیے کہ پٹے پوا لینے دودھ واسطے. اسی جنگل چی سکے ہوئی والا. ہاں اسی یہی گل کرنے ہاں، نہ ایران دا کوئی پیسہ کھاوے نہ سعودیہ دا پیسہ کھاوے، گل ایک ہی ہے، انہیں جانا سانو نہ ایرانی مال چاہیے تے نہ سعودی عرب دا مال چاہیے. ایڈے موٹے موٹے بنن دی سانو ضرورت کوئی نہیں. مر ہی جاؤں جو اس در سے جاؤں 2 قدم، کیا بچے بیمار غم قرب مسیحا چھوڑ کر. ہاں جی دعاں دے مال کھا کے تھے. اے علامہ اشرف شاکر صاحب دامت برکاتہم العالیہ اے اپنی بے اے سانو اے جے ٹینٹ والن اے جے بے سر و سامانی والے غیر دے پیسے لے کے وڈیاں وڈیاں کناتا لانا، وڈے وڈے سٹیج سجانا، پھر وڈے وڈے سنڈے بلانا. آئے گل کوئی نہیں، گل سکے ہی بندہ ہوئے لیکن اکو در دی روٹی کھاندا ہوئے، ہر منجی تھلو بوٹیاں نہ تلاش کردا ہوئے، کتا اکو در دا ہوئے. تو بس سانو چاہیے ہی ہوئے. جڑا ایرانی ویزے واسطے اتھے چلا جائے مڑ کے آ کے کہے میں بھی سنی ہوں، میں آکھا اتھے کی لین گئے سی. جڑا جناب وہابی مولویاں دے ویزے اتھے حج کرن چلا جائے سنیاں دا سربراہ ہے.
ہاں سنیت دا سربراہ ہوئے مر بھی جاوے تو انہوں نے کہا جلا ہویا یہ کتا مر تے سکدا غیران دی بوٹی نہیں کھا سکدا